میری طرفوں ساریاں نوں سلام علیکم۔ کل 15 تاریخ میجر صوبیدار حاضر سروس سیالکوٹ توں آئے نیں، بہت کھجل خراب ہوئے نیں، مینوں ملنے واسطے پئے آؤندے سن۔ اس ماریاں میں اپنا ایڈریس دین لگا۔ ضلع گجرات، جلال پور جٹاں توں سڑک نکل کے سدھی ماڑی وڑائچاں آؤندی اے۔ اوتھوں میرا پچھ لینا بابے صادق دا گھر تے میں مل جاندا۔ واہوا دن توں میں ویکھ رہیا اک بڑا بہادر جوان، علی سدپارہ اوہدا ناں اے، جیہڑا K2 دی پہاڑی تے گیا بغیر آکسیجن توں۔ بہت شیر دل جوان اے، پاکستان the hero وے۔ میری خواہش اے اوہنوں اللہ پاک سلامت رکھے، اوہ واپس آوے تے میرے شعر سنے۔ اوہدے واسطے میں اک دو شعر آکھن لگا اوہدی بہادری واسطے۔ میرے دل دی ایہہ خواہش اے، اوہ آ کے ملے مینوں۔ علی سدپارہ، کہیا رب نے نال میں صابراں دے، اجر صبر والا تتے تا نہیں۔ میں ظالم دی واگ دراز کیتی، لواں پکڑ لیندا اچا ساہ نہیں۔ بول مرغی یعقوب دا تولیا میں، دتا 40 سال روا نہیں۔ یوسف سی حسن دا مان کیتا، دتا ہٹیے مل پوا نہیں۔ سلیمان نوں مان سلطانیاں دے، دتے اوس دی بھٹھ جھکا نہیں۔ کر کے عاجزی معافیاں رہے منگدے، دسو بخشش دا رہیا گناہ نہیں۔ علی سدپارہ، بن کے حیدر دا شیر دلیر ہو جا، ایہہ ڈر دشمناں دا پیا کھا نہیں۔ کر دے اللہ انشاءاللہ، رہنا ظالم دا نام بقا نہیں۔ جے کر ہے حیاتی دنیا وچ باقی، کوئی سکے ودھا گھٹا نہیں۔ اے عادت تیری وی ایہو قصور مندا، ایویں ہورناں دے متھے لا نہیں۔ ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ جیوندے رہو۔